اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ اشہد ان محمد رسول اللہ حی علی الصلاۃ حی علی الصلاۃ حی علی الفلاح حی علی الفلاح اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَمِنَ النَّاسِ مَن يَشْتَرِي لَهْوَ الْحَدِيثِ لِيُضِلَّ عَن سَبِيلِ اللَّهِ بِغَيْرِ عِلْمٍ وَيَتَّخِذَهَا هُزُوًا أُولَئِكَ لَهُمْ عَذَابٌ مُهِينٌ تمام قسم دی تعریفات کبریائی بڑھائی تسبیحات تمجیدات اللہ سبحانہ وتعالی دی ذات واسطے خاص نے درود و سلام امام الانبیاء محبوب کبریاء صدر الاولا شمس الضحا والی بطحا آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال اور ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ رب العزت دا بہت ہی بڑا احسان ہے، او دا فضل ہے، او دی رحمت ہے کہ جس مالک نے شانو ساریانو جمعہ پڑھن دی توفیق عطا فرمائی ہے۔
سورہ لقمان دی آیت کریمہ میں اس وقت تلاوت کیتی ہے۔ اللہ رب العزت نے اس آیت مبارکہ دی اندر جڑے لوگ ناچ گانا قوالیاں اور گلوکاری نو پسند کرتے ہیں یا ایسی فحاشی ایدا ارتکاب کرتے ہیں یا برائی پھیلاندے نے، تو اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ اللہ قرآن مجید اندر فرماندے نے ایسے لوگ آپ بھی گمراہ نے تے لوگاں نو بھی گمراہ کردے نے، اور انہاں واسطے دنیا تے بھی رسوائی ہے اور آخرت اندر بھی رسوائی ہے۔ انہاں واسطے اللہ تعالی نے بہت دردناک عذاب تیار کیتے نے۔ تو میرے بھائیو، اج دے خطبہ جمعہ دے اندر جڑے لوگ گانا سننا پسند کرتے ہیں، جڑے اوریانی اور فحاشی دا ارتکاب کرتے ہیں، انہاں دا جرم، انہاں دی سزا او اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے کیا بتلائی ہے، انشاءاللہ میں اللہ دی توفیق نال بیان کراں گا۔ اللہ کو دعا کرو اللہ صحیح معنی دی اندر سانو ساریاں نو سن سنا کے اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے بھائیو، جڑا گانا سننا سنانا، اے راگ، اے ڈھول ٹماکے، بانسریاں، اے ساریاں چیزاں مشرکین اے کردے سن، یہودی بھی کردے سن۔ تو اللہ تعالی نے فرمایا کہ جڑا بندہ اے شیطانی کام کردا ہے او دا تعلق مسلماناں نال نہیں ہو سکتا بلکہ غیر مسلمان نال ہوئے گا۔ جس طرح میرے اور تساں دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ نے دیکھیا کہ مشرکین جڑے سن مکے دے جدو طواف کردے نا بیت اللہ دا تے تاڑیاں بجاندے تے سیٹیاں بجاندے، اللہ تعالی نے ایسی عبادت کرن تو منع فرما دیتا۔ فرمایا کہ انہاں نو کہہ دیو جدو تسی میرے گھر دے اندر آنا ہے اے تاڑیاں نہیں بجانیاں اور سیٹیاں نہیں مارنیاں، ایسی عبادت میں اللہ نو پسند نہیں جدے اندر شیطان راضی ہوئے اور رحمان ناراض ہو جاندہ ہے۔ فرمایا ایسی عبادت تو اللہ نے منع کر دیتا ہے، اور رب دا قرآن بول کے اعلان کردہ ہے کہ جڑے مکے والے سن مشرکین مکہ بیت اللہ دا طواف کرنے لگیا حرکتاں کی کردے نے۔ ایک تے تفسیر اے ہے، دوسری تفسیر اے ہے کہ سیدنا عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ نے فرماندے نے اے سیڑیاں تے تاڑیاں تاں مار دے سن، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم جدو عبادت کر دے کول آ کے اے اچھی شور کر دے، سیٹیاں مار دے، تاڑیاں مار دے، اس کر کے کہ نبی پاک دی نماز خراب ہو جائے، خلل واقع ہو جائے، تو اللہ نے منع کر دیتا۔ فرمایا انہاں نو سختی نال روکنا ہے، رب دا قرآن ہے۔ اللہ فرماندے نے اے میرے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان کر دیو، فرمایا وما کان صلاتهم عند البیت الا مکاء وتصدیۃ فذوقوا العذاب بما کنتم تکفرون۔ فرمایا جڑے مکے دے مشرک سن جدو بیت اللہ دا طواف کر دے تاڑیاں تے سیٹیاں مار دے، فرمایا جڑا بندہ انج دے کم کر دے انہاں دا تعلق مشرکان دے نال ہے۔ رب دا قرآن اعلان کر دے، فرمایا جڑا شیطان بے ایمان ہے انسان نو فحاشی دی طرف لے کے جاندا ہے، انسان نو اوریانی دی طرف لے کے جاندا ہے، انسان نو گمراہ کرن دی کوشش کردا ہے۔ فرمایا شیطان دے پیچھے نہ لگے آجے بلکہ رحمان دے پیچھے لگے آجے۔ اللہ فرماتے نے جڑے بندے راگ نو پسند کر دے میں، جڑے بندے قوالیاں نو پسند کر دے میں، جڑے ڈھول ٹماکے تے بانسریاں نو پسند کر دے میں، رب دا قرآن اعلان کر دے۔ اللہ فرماتے نے وَمِنَ النَّاسِ مَن يَشْتَرِي لَهْوَ الْحَدِيثِ لِيُضِلَّ عَن سَبِيلِ اللَّهِ
بغیر علم ویتخذها ہزوا اولئک لهم عذاب مہین۔ فرمایا جڑے بندے ایسے کاروبار کر دے میں جڑے گمراہی دی اندر لے کے جان والے کام میں، ایسے گانے سنن والے لوگ، قوالیاں گان والے لوگ، فرمایا خود بھی گمراہ میں تے لوگاں بھی گمراہ کر دے میں۔ فرمایا دنیا تے بھی سزا تے آخرت اندر بھی سزا ہے۔ تے میرے آقا فرماتے میں مدنی کریم آقا نے فرمایا او کائنات والے ہو، اللہ ذوالجلال دے نبی فرماتے ہیں دو قسم دے جڑے گروہ میں، دو قسم دیاں جماعتاں قیامت دا دن ہون انہاں نو جہنم دا بالن بنا دیتا جائے گا، جہنم دے اندر دھکیل دیتا جائے گا، جہنم دے اندر چلے جان گے۔ سب تو پہلا میرے پیغمبر فرماتے ہیں او کائنات والے ہو جڑے بندے اس دنیا دے اوتے ظلم کرن والے، اس دنیا دے اوتے لوکاں تے ناجائز ظلم کرن والے، ایسے لوگاں نو بھی جہنم دا بالن بنا دیتا جائے گا۔ تے دوسرے نمبر تے میرے پیغمبر فرماندے نے سن لو او میری ماواں بہناں بھی آئیاں نے، سن لو وہ نبی پاک فرماندے نے ایسیاں بیبیاں ایسیاں عورتاں قیامت دے نزدیک جڑیاں لباس پاون دے باوجود بھی ننگیاں ہون گیاں۔ اما جی ایسا صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے سونیا محبوبہ لباس پاون تو بعد بھی بیبیاں ننگیاں ہون گیاں، مرد بھی ننگے ہون گے، سونیا پھر بھی جہنم دا بالن بن جان گے۔ آقا فرماتے ہیں ایسا پیار یہ لباس اتنا بریک ہوئے گا کہ جسم دا انگ انگ نظر آئے گا، جسم دا ایک ایک حصہ نظر آئے گا۔ ایسیاں عورتاں جنہاں نے بریک لباس پایا ہوئے گا اس دے باوجود بھی ننگیاں نظر آ رہی ہیں، اے بھی قیامت دے دن جہنم دا بالن بن جان گیا۔ میرے پیغمبر فرماتے ہیں وَنِسَاءٌ قَاسِيَاتٌ عَارِيَاتٌ مَائِلَاتٌ مُمِيلَاتٌ عَلَى رُؤُوسِهِنَّ كَأَسْنِمَةِ الْبُخْتِ لَا يَدْخُلُ الْجَنَّةَ وَلَا يَجِدْنَ رِيحَهَا۔ آقا فرماتے ہیں ایسیاں بیبیاں جنہاں نو رب جنت دے اندر داخل نہیں کرے گا، نہ یہ جنت دی خوشبو حاصل کرن گیاں، جڑیاں ایسیاں ناچ کرن والیاں عورتاں، ایسیاں بیبیاں جڑے لباس بریک پان والیاں، جڑے اپنے سر ننگے کر کے ٹرن والیاں، خوشبوواں لگان والیاں، فحاشی پھیلان والیاں، بدکاری کرو والیاں تے زنا کرن والیاں عورتاں، میرے پیغمبر فرماتے ہیں اللہ جنت دی خوشبو انہاں تک نہیں آن دے گا، جنت دی اندر داخل نہیں ہون دین گیاں۔ او میری ماواں بہنائیاں نے سنو دھیان نال تسی بھی سن لو، اپنیاں بیٹیاں دی حفاظت کر لو تے اپنیاں ماواں بہناں دی حفاظت کر لو۔ میرے پیغمبر نے فرمایا ہے اور کالجاں تے یونیورسٹیاں دی اندر پڑھنے والی طالبات اور طلباء سن لو، اپریل فول منانے والوں، ویلنٹائن ڈے منانے والوں، ہولی ڈے منانے والوں، ایسے ایسے جڑے دن بدکاری کرن واسطے مقرر کیتے گئے نے، فرمایا بچ جاؤ وگرنہ دنیا تے بھی سزا ہے آخرت اندر بھی سزا ہے۔ حالی بھی نہیں سمجھے، آؤ میں تو انو سناوا میرے اور تو سامنے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر نے مدینے دے اندر آؤدساں اور یامی والیاں باتاں کرنے والے مرد عورتاں، فحاشی پھیلان والے مرد عورتاں سن لے۔ صحیح نسائی دی حدیث ہے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دے زمانے دے اندر مدینے شہر دے اندر ایک بندہ جنوں خسرے ٹیبلو کی کہندے نے ٹرانسجنڈر بندہ اے جناب مدینے دے اندر رہن والا ایک دن سنا کھڑا مدینے دے بازار دے اندر اچھی آواز نال کہندا ہے آندا لوگوں انصاف دی ایک عورت موٹی تازی ہے جدوں آندی تینوں 8 وٹ پیندے نے جاندی تے 4 پیندے نے۔ میرے نبی نو پتہ چلیا اس بندے نے اسی گل کیتی ہے، آقا فرماندے نے مدینےوں کڈ دیو، مدینےوں کڈ دتا جاندا ہے۔ حضرت پیغمبر دے صحابہ فرماندے نے رب ذوالجلال دی قسم اس تو بعد اسی اس بندے نو کدی نہیں سی دیکھیا، مدینے دے بازار
غار اندر سانو نظر آیا ہوئے. اس تو بعد میرے پیغمبر نے جناب کر دیتا سی اور جڑیاں عورتاں آپس کے اندر بیٹھ کے ایک دوسرے گندیاں گلاں کرن والیاں ایسے مرد جڑیاں گندیاں گلاں کردے نے فحاشی والیاں گلاں کردے نے اور عامی والیاں گلاں کردے نے. میرے پیغمبر نے کتنا غصے دا اظہار فرمایا. اس بندے نو مدینے کر دیتا. فرمایا نو مدینے دی اندر رہن دا حق کوئی نہیں جڑا بندہ اوریاں تے فحاشی والیاں گلاں کردا ہے. پروانے حالی نہیں جے سمجھے. میرے آقا فرماندے نے کہ اے جڑیاں بانسریاں جڑے تبلے تے ڈھول ٹماکے لوگی سندے نے بڑے شوق نال جناب انہاں نو کان لا کے سندے نے. اور اللہ دے نبی نے بڑی نفرت کیتی ہے انہاں ڈھول ٹماکیاں دی اندروں. میرے پیغمبر دا ساتھی حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ انہاں دا غلام حضرت نافع تابعی رحمت اللہ علیہ فرماندے نے ایک دن میں اپنے جناب اپنے مالک حضرت عبداللہ بن عمر دے نال جا رہا ہوں. رستے اندر جاندیاں اس طرح اچانک کی بانسری دی آواز ساڈے کنا دے اندر پئی ہے تے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ نے اپنے کنا دے اندر انگلی لے لئی ہے. اس طرح دوڑ کے دور چلے جاندے نے. انہاں کو دور چلے گئے اپنے غلام نو پوچھ دے نے او مینوں دس دے صحیح کہ ہم بانسری دی آواز بند ہو گئی ہے حالی بھی آ رہی ہے. آندے نے آواز دے کوئی نہیں آ رہی. اپنے کنا دے اندر انگلیاں کڈ لئیاں نے. حضرت نافع رحمت اللہ علیہ فرماندے نے عبداللہ جی امیر المؤمنین جی مینوں گل دی سمجھ نہیں آئی. تساں اپنے کنا دے اندر انگلیاں لے لئیاں دور چلے گئے اتنا دور گئے کہ بانسری دی آواز کوئی نہیں آ رہی. حضرت عبداللہ بن عمر فرماندے نے او میرے پیارے غلام ایک دفعہ سے اللہ دے نبی نال جا رہے سن رستے اندر جاندیاں اس طرح اچانک ہی بانسری دی آواز آئی. اللہ دے نبی نے اپنے کنا دے اندر انگلیاں لے لئیاں نے. میرے پیغمبر بھی دور چلے جاندے نے. اللہ دے پاک پیغمبر اسلام نے ادو اپنے کنا دے اندر انگلیاں کڈیاں. جدوں بانسری دی آواز ختم ہو جاندی ہے میرے پیغمبر نے بھی بانسری دی آواز نو پسند نہیں فرمایا. اور ڈھول ٹماکیاں دی اندر اگے بہن والے ہو بھنگڑے پاؤن والے دھمالاں پاؤن والے ہو ویکھو میرے پیغمبر دے تسی امتی ہو لیکن تسی سارے کام مسلمانوں والے نہیں کردے. میرے پیغمبر نے اتنا جناب نفرت کی تھی اس راگ تو اس جناب بانسری جیسی جناب جڑے شیطانی کام نے اد تو میرے پیغمبر نے نفرت فرمائی ہے. حالی بھی نہیں جے سمجھے آؤں میں تانوں سناواں. میرے پیغمبر فرماتے نے جڑے موسیقی نے جڑے اے آلات نے جڑے لوگ استعمال کردے نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا میری امت دے اوتے حرام کر دیتا گیا ہے کوئی بندہ ڈھول ٹماکے نہ بجائے. اللہ نے میری امت دے اوتے حرام کر دیتا ہے اے بانسریاں نو پسند کرنا ڈھولاں نو پسند کرنا ایسے راگ نو پسند کرنا. فرمایا میری امت دے اوتے حرام ہو گیا ہے. اللہ دے پاک نبی فرماتے ہیں لا یکونن من امتی اقوام یستحلون الحر والحریر والخمر والمعازف. میرے پیغمبر فرماتے ہیں ایسے لوگ سن لیں فرمایا جڑے ریشم نو حلال سمجھتے ہیں ریشمی لباس پاندے ہیں. فرمایا میری امت تے حرام ہو گیا ہے. دوسرے نمبر تے میرے پیغمبر فرماتے ہیں اللہ نے میری امت تے شراب نو بھی حرام کر دیتا ہے. تیسرے نمبر تے میرے پیغمبر فرماتے ہیں رب نے تبلے تے ڈھول ٹماکے تے بانسریاں اے بھی بجانیاں اینو اپنے مذہب دا حصہ سمجھنا اللہ نے حرام کر دیتا ہے. علی بھی نہیں جے سمجھے. فرمایا جڑا بندہ راگ نو پسند کردا ہے ناچ گانے نو پسند کردا ہے فرمایا اے گمراہی دی طرف انسان نو لے جاندا ہے. نبی پاک دا ساتھی ہے حضرت عبداللہ بن عمر حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ فرماندے نے میرے پاک پیغمبر فرماندے نے راگ انسان دے دل دے اندر انج گھل جاندا ہے انسان دے خون دے اندر انج شامل ہوندا ہے. فرمایا جویں پانی سبزی دے اندر شامل ہو جاندا ہے جویں پانی جناب سبزی نو پکا دیندا ہے. فرمایا اسی طرح راگ انسان دے خون دے اندر شامل ہو جاندا ہے انسان گمراہ ہو جاندا ہے. اللہ دے پاک نبی فرماندے نے قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم الغناء ينبت النفاق كما ينبت الماء
الماء البقلا. میرے پیغمبر فرماتے نے اسی طرح اے جناب جی نے پانی سبزی دی اندر شامل کیتا جائے انہوں پکا دیندا ہے. فرمایا اسی طرح انسان دے دل دی اندر راگ سنن دی وجہ تو نفاق پیدا ہو جاندا ہے تے جڑے بندے دے دل دی اندر نفاق آ جاندا ہے او انسان گمراہ ہو جاندا جے. علی بھی نہیں جے سمجھے. میرے پیغمبر فرماتے نے شرک تو بعد سب تو بڑا گناہ کبیرہ گناہ گانا سننا ناچ گانا دیکھنا سننا سنانا. اللہ دے نبی نے فرمایا ہے اللہ دے نبی فرماتے نے اے فحاشی شیطان کرواندا ہے. شیطان نے وعدہ کیتا ہے میں اس جڑے کلمہ پڑھن والے لوگ نے اللہ دے بندے ہون گے جنہاں نے نبی پاک دا کلمہ پڑھیا ہوئے گا فرمایا انہاں نوں گمراہ کرن دی کوشش کرے گا انہاں نوں گمراہی دی طرف لے کے جان دی کوشش کرے گا. پر عقل مند مومن بندہ ہوے جڑا شیطان نال جناب کھڑیا ہو کے مقابلہ کردا ہے برائی دی طرف نہیں جاندا برائی دی طرف نہیں جاندا بلکہ برائی نوں ٹھکرا دیندا ہے. جویں نبیوں نے خالصتاً اللہ دی عبادت کی ہے ایویں یہ نوجوان بھی اللہ دی عبادت کردا ہے. تے آپ فرماتے نے سب تو بڑا کبیرہ گناہ شرک تو بعد گانا سننا ہے. اللہ دے نبی فرماتے نے اور جیڑا بندہ گانا سندا ہے انہوں قیامت دے دن سزا کی ہوئے گی. نبی پاک دا صحابی حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم من جلس الى قیمت یسمع منها حبا فی اذنه الان کو یوم القیامہ. آقا فرماندے نے سنو جڑے راگ سندے نے نا اور جڑے گانے سندے نے میرے پیغمبر نے فرمایا قیامت دا دن ہوئے گا ان راگ سنن والے نوجوانوں ایسے بڑے مرد عورتاں جڑیاں ناچ تے گانا دیکھ دیاں نے راگ سن دیاں نے گانے سن دے نے. آقا فرماتے نے قیامت دے دن فرشتے پھڑن گے پھڑ کے تے شیشہ پگلایا جائے گا شیشہ پگلا کے تینوں دے کنا دے اندر پا دیتا جائے گا. جڑے لوگ گانا سن دے نے جڑے لوگ راگ نو پسند کر دے نے آندے نا موسیقی روح کی غذا ہے. اج تک اسی بھی پڑھتے آئے ہیں سکولاں دی کتاباں دے اندر حالانکہ موسیقی روح دی غذا نہیں رب دا قرآن روح دی غذا ہے مصطفیٰ دا فرمان روح دی غذا ہے. روح نو اگر سکول پہنچ سکتا ہے رب دے قرآن نال پہنچ سکتا ہے محمد دے فرمان نال پہنچ سکتا ہے صلی اللہ علیہ وسلم. علی نے سمجھے میرے اور جو شان دے پیر عمر سے جناب محمد آقا علیہ السلام دی پیاری بیوی ام المؤمنین سیدہ ماجی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے جڑی بندے نے راگ سندا گانے سندا یا جڑے بندے نے گلوکارہ رکھی ہوندی ہے نا کئیاں نے گلوکارہ رکھی ہوندی نے کرائے تے دیندے سن لو ذرا فرمایا جڑے بندے نے گلوکارہ رکھیاں نے گلوکار رکھے نے کرائے تے دیندا ہے جی ان جا کے کمائیاں کھاندا ہے. اما جی عائشہ کی فرماندیاں نے نبی پاک نے فرمایا قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم. آج لکھ کے لا جو میرے پیغمبر دا فرمان میرے پیغمبر نے فرمایا من مات وعنده جاریۃ مغنیۃ فلا تصلوا علیہ. آقا فرماندے نے جڑے بندے نے گلوکار رکھے نے گانے گاؤں واسطے یا گلوکارہ عورتاں دے کنجریاں رکھیاں نے نچن واسطے گانے گاؤں واسطے آقا فرماندے نے جدو بندہ مر جائے فلا تصلوا علیہ فرمایا ایسے بندے دا جنازہ نہ پڑھیا جے. کنے گلوکار مردے نے لوکاں نوں بڑا افسوس ہو جاندا ہے اور کنجری تے گلوکارہ انڈیا بھی مر جائے. ایسے نوجوان ویکھے نے مسلمان نبی دا کلمہ پڑھن والے سچے عاشق اور انڈیا
دی گلوکارہ مر جائے اکھاں چوں آنسو انج بہاندا جویں دی رشتہ دار ہوندی ہے اور نہیں پروانے ہو اور گلوکاری نو پسند نہ کریا جے اداکاری نو پسند نہ کریا جے قرآن دی اندر اداکاری گلوکاری نو رب نے نہیں جے مسلماناں واسطے مقرر کیتا بلکہ رب دا قرآن پیارا تے میٹھا پڑھن واسطے رب نے آسماناں تو اپنے نبی تے قرآن اتاریا ہے پروانے ہو میرے پیغمبر فرماتے ہیں فلا تصلو علیہ جڑا بندہ ایسا مر جائے او دا نماز جنازہ بھی نہیں پڑھنا جڑے بندے نے گلوکار کرائے تے رکھے نے اور میرے پیغمبر فرماتے ہیں راگ دی کمائی اور فلموں دی کیسٹاں بیچن والے ہو گلوکاراں دے توے بیچن والے ہو گلوکاراں دی جناب بڑیاں بڑیاں ویڈیوز جناب لائک کرن والے ہو پسند کرن والے ہو انہاں نو کمنٹ کرن والے ہو کمائیاں کھوان والے ہو تسی لائک تے کمنٹ کردے ہو فالو کردے ہو انہاں دے چینل سبسکرائب کردے ہو انہاں نو ڈالر ملدے نے نبی پاک نے کی فرمایا جڑا بندہ راگ دی کمائی کھاندا یا کھواندا ہے او دے متعلق میرے پیغمبر کی فرماتے ہیں نبی پاک دا صحابی حضرت ابو امامہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں نہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم عن بیع المغنیات وعن شرائہن وعن قصبہن وعن اقل اسمانہن آقا فرماتے ہیں راگ دی کمائی جناب چلان والا راگ نو بیچن والا یا راگ دیاں دکاناں بنا کے کیسٹاں بنا کے بیچن والا فرمایا اے دی کمائی ساری دی ساری حرام ہے بیچن والا بندہ بھی راگ کے پیسے کماؤن والا بندہ بھی فرمایا دوویں حرام دی کمائی کھاندے نے حلال دی کمائی کوئی نہیں حالی بھی نہیں جے سمجھے میرے پیغمبر فرماتے نے جڑا بندہ دنیا دے ہوتے راگ نو پسند کردا ہے ٹول ٹماکے اپنے کام دی اندر سندا میرے پیغمبر فرماتے نے اللہ نے جنت دی اندر خوبصورت آوازاں بنائیاں نے جڑیاں جنتی نوجواناں دے کنا دی اندر پین گیاں اللہ دے پاک نبی فرماتے نے جڑے بندے نے دنیا دے ہوتے ایسے راگ نو پسند کیتا ہوئے گا جنت دیاں پیاریاں پیاریاں آوازاں تو محروم ہو جائے گا صحابہ دے نے سونیا او سونیا آوازاں والے قوم میرے پیغمبر فرماتے نے سن لو اور سونیا آوازاں والے رب دے قرآن دے کاری ہون گے سبحان رب دے قرآن دے کاری ہون گے جڑے قرآن پڑھن گے تے سینے ٹھنڈ پہ جائے گی او ایسیاں پیاریاں آوازاں جنت دی اندر او لوگ محروم ہو جان گے جڑے راگ تے گانا تے ناچ گانا سن دے نے انہوں پسند کر دے نے حالے بھی نہیں جے سمجھے میرے پیغمبر فرماتے نے او گلوکاراں تے گویاں تے ایسے گلوکار تے اداکار جڑے دنیا تے فحاشی پھیلان دے نے جڑے لوگوں نو گمراہ کر دینے فرمایا انہوں تے رب دی لعنت ہوندی ہے فرشتے بھی لعنت پاندے نے رب بھی لعنت پاندا ہے ایسے گھر دی اندر بھی برکت نہیں ہوندی جتھے جناب گلوکار تے اداکار رہندا ہے نبی پاک نے فرمایا قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم صوتان ملعونان فرمایا دو آوازاں لعنت والیاں رب نو نہ پسند تے دنیا والیاں نو نہ پسند ہے فرمایا فی دنیا والآخرت مزمار عند نغمت ورنت عند مصیبت فرمایا سب تو پہلی گل سن لو اور مکی مسجد والے ہو نبی دا کلمہ پڑھن والے ہو سچے ہو عاشق ہو سن لو نبی پاک نے کی فرمایا خوشی دے وقت ڈھول ٹماکے بجا کے بھنگڑے پاؤن والے فرمایا اچھی اچھی آوازاں کسن والے کنجریاں نچاؤن والے خسرے نچاؤن والے اور دنیا تے ناچ کروان والے فرمایا خوشی دے وقت رب نے عطا کیتی ہے تے اے بندہ ڈھول ٹماکے بجا کے بھنگڑے پاوندا ہے اے بندہ کنجریاں نچواندا تے خسرے نچواندا ہے فرمایا اے دے اوتے بھی رب دی لعنت ہے خوشی دے وقت
سجدہ کرنا چاہیے سی، نماز پڑھنی چاہیے سی، رب دے سامنے ڈگنا چاہیے سی، لیکن شیطان خوش کری جاندا ہے۔ دوسرے نمبر تے میرے پیغمبر فرماندے نے ایسیاں بیبیاں جڑیاں میت دے اوتے وین پاندیاں نے، جڑیاں میت دے اوتے روندیاں نے، لوہے کردیاں نے، اپنے وال پٹدیاں نے، فرمایا ایسیاں بیبیاں تے بھی رب دی بھی لعنت ہے، فرشتیاں دی بھی لعنت ہے۔ پروانے دو آوازاں، اے دو آوازاں تے رب دیاں لعنتاں جے، فرمایا کبھی بھی نہ کریا جے۔ پروانے قرآن دیو حالی بھی نہیں جے سمجھے۔ میرے پیغمبر دا ساتھی حضرت علی المرتضی کیا دیو رضی اللہ تعالی حیدر کرار شیر خدا، حضرت امیر المومنین سیدنا علی المرتضی، لوگ بڑا نام لیندے نے علی دا نعرہ مار اونچی آواز نہ پورا زور لا کے، تے حضرت علی دی گل بھی منو نا۔ حضرت علی فرما دے نبی پاک نے مینوں حکم دیتا، علی جی حضور، فرمایا کھڑے ہو جاؤ، جی اللہ نبی جی حکم ہوئے، فرمایا جا تینوں میں آرڈر دے رہا، تو جتھے بھی تینوں اچھی قبر نظر آئے نا، زمین تو اچھی، فرمایا توڑ بھن کے زمین دے برابر قبراں کر دیو، اچھی قبر بنان تو اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے منع فرمایا۔ دوسرے نمبر تے میرے پیغمبر نے فرمایا علی پیارے رب نے مینوں حکم دے دیتا ہے کہ جتھے ٹول ٹماکے تے راگ دی آواز آئے، فرمایا اوتھے لوکاں نال مقابلہ کرنا جڑے شیطانی اے کام نے بانسریاں ٹول ٹماکے، فرمایا سار کے اگ لا دیا جے، اے میں محمد نو بھی پسند نہیں تے رب نو بھی پسند نہیں۔ حضرت علی المرتضی کی گل بھی منو نا میدان دے اندر آ کے کہ حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ شیر خدا دی سیرت کیا ہے، انہوں نے کام کیڑا کیتا ہے، نعرے مارن بندہ علی نہیں بنتا بلکہ کام کرنا حیدری بنتا ہے، حضرت علوی بنتا ہے۔ حضرت علی المرتضی تب نسبت ہوئے گی جدو تسی انہاں دی سیرت تے عمل کرو گے۔ علی نہیں سمجھے، آؤ میں تھانوں دساں، میرے اور تو سامنے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم کا فرماتے ہیں قرب قیامت کو جو لوگ زمین دے اندر دنس جان گے، زمین اندر گرک ہو جان گے، اللہ اونا دیاں شکلیں تبدیل کر دے گا۔ سونے کون بد نصیب لوگ نے جڑے اللہ دے عذاب دے مستحق ہون گے۔ میرے پیغمبر دا ساتھی ہے حضرت سہل بن سعد رضی اللہ تعالیٰ عنہ، فرماندے نے قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم یکون فی امتی خاسف و قذف و مسخ، قیل یا رسول اللہ اذا ظہرت المعازف والکینات واستحلت الخمرت۔ آقا فرماتے ہیں جدو لوکی قرب قیامت ناچ گانے مو حلال سمجھ بیٹھ گے، جدو زنا عام ہو جائے گا، کوئی زنا کردہ پیا روکن والا کوئی نہیں، منع کرن والا کوئی نہیں۔ فرمایا جدو لوکی زنا کرن لگ بیٹھ گے، شراباں عام ہو جان گیا، تسی ویندے ہونا لوکی آندے نے پتہ نہیں کدو قیامت آئے گی، اور پروانے قیامت دا انتظار نہ کرو۔ نبی پاک نے فرمایا قیامت تو پہلا چھوٹیاں چھوٹیاں چل گیا ہون گیا، کتے زلزلے ہون گے، کتے سیلاب ہون گے۔ ویکھو نا سیلاب بھی کنی دفعہ اپنی اکھاں نال ویکھ لیا جے، لوگوں زلزلے بھی چڑھ کے چھوٹے چھوٹے آ رہے ہیں۔ سن 2005 دی اندر کڈا بڑا زلزلہ آیا، پوری دنیا نے دیکھیا ننگے مرد تے عورتاں زنا کرن والیاں ملبیاں دے تھلوں لوکاں گڈیاں اپنی اکھاں نال ویکھیا۔ حضور فرماتے نے قرب قیامت جدو زنا عام ہو جائے گا، لوکی شراباں عام پین گے، زنا نو حلال سمجھ جان گے، لوکی شراب نو حلال سمجھ کے پین گے۔ فرمایا جدو لوکی گلوکاری نو پسند کرن گے، ادھر
زلزلہ آ رہی ہے ادھر میڈیا تے بہ کے ننگے منہ عورتاں جناب گانے نو پرموٹ کر رہی ہیں ملک پاکستان دے اندر لوکی فلماں دیاں گلاں کر رہے ہیں جبکہ زلزلہ رب دا عذاب آ رہا ہے رب کہہ رہا ہے اوے سمجھ جاؤ لوگو سمجھ جاؤ رات نو پسند نہ کرو شیطانی کام میں رحمان نو پسند کوئی نہیں فرماتے نے جدو زنا عام ہوئے گا شراب عام ہو جائے گی جدو لوکی گلوکاری نو پسند کرن گے باجیاں نو پسند کرن گے فرمایا رب دا عذاب آئے گا کچھ لوگ جڑے نے زمین اندر دفن ہو جان گے زمین اندر گرک ہو جان گے کئیاں دی شکلیں تبدیل ہو جان گیاں قرب قیامت میرے پیغمبر نے نشانی دسی جے اے نوجوانوں بزرگاں نے تے اپنی زندگی گزار لئیے اللہ دا واسطہ جے نبی دا کلمہ پڑھ دے ہو لیکن میرے پیغمبر دے فرمان تے عمل کرے آجے جے نبی دا سچا کلمہ پڑھے ہی نبی دے فرمان تے عمل بھی کرے آ کر جے نبی دا عاشق سچا بن ہے تے پھر نبی دی سیرت بھی عمل کرے آ کر آخری گل سناواں تے اپنی بات میں ختم کر دیا صحیح بخاری دی حدیث ہے عید دا موقع ہے عید دی نماز پڑھ کے میرے نبی کر دی اندر آئے انصار دیاں چھوٹیاں بچیاں پر آپ رکھ کے تے اپنا شیر گا رہی میں ادھروں حضرت ابو بکر آئے ایسنا کے بیٹھے بچیاں بیٹھیاں رہیاں ادھروں میرے پیغمبر دا صحابی حضرت عمر گا کر دی اندر داخل ہویا تے بچیاں نے سارا کچھ چھڑیا کمرے چ لک گئیاں تے میرے پیغمبر نہ مسکرائے آپ فرماتے نے عمر بلے بولے او جدو تو آ جانا تینوں ویکھ کے شیطان ہی راہ بدل جاندا ہے اللہ اللہ فرمایا کہ وہ گا رہی سن لیکن تو آیا لک گئیاں تیرا رو بھی بڑا ہے اور شیطان تے تینوں ویکھ کے نس جاندا ہے حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ نے ساری زندگی میرے بھائیوں کبھی بھی حضرت نعمان بن ابی پھر گورنری یا کوئی عہدہ نہیں سی دیتا اس کر کے صرف انہاں شعر بولے سن تے اسی جناب گلوکاری نو پسند کرنے کوئی عالم دین فوت ہو جائے تے اسی نے کتے جناب اپے پڑھ لیں گے بڑی دنیا جنازہ پڑھنے والی تو زیا فیس بک پہ آ جائے نا انڈیا دی فلاں گلوکارہ دا کارا مر گئی تے روندے نے کمنٹ کر دینے اللہ اس کو جنت ہندو نو اللہ جنت دے چنگے تسی مسلمان اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ ایسی اداکارہ ایسی گلوکارہ جی نے فحاشی نو پرموٹ کیتا جہنم دا بانر میں تو جنت چباڑی جانا یہ تیرے آنکھیں جنت نہیں ملنی جنت ملنی ہے رب دا قرآن پڑھ کے محمد دا فرمان پڑھ کے صلی اللہ علیہ وسلم آخری بات لوگ آنے لو جی ویکھو اللہ دے نیک ولی نے وابی نہیں مانتے جی دوسری بات ہے چلو ایک گل وکھری ایک ہو تو میں دساں اے رمضان دا مہینہ آ رہا ہے نا تے آ ٹولاں دے تواڈے محلیاں چ اوندے نے آ ٹول وجا کے سویرے سویرے ٹھاندے نے پھڑ کے ڈانگے نال بھجایا کرو راگ دی آواز سن کے اسی روزہ نہیں رکھنا سب تو بڑا اعلان ہے تو اذان ہے اللہ اکبر اس تو بھی کوئی اعلان ہے تو ٹول وجان دے 3 بجے روزہ رکھنا ہوندا 3 بجے یا 2:30 بجے او کوئی آ کھڑکان دے ہوندا ہے وہ بیلی تتلے ساڑی رہائش ہے نا اتنے نواں ٹون سی رہائش بنائی وہ ایک بار آیا دوسری بار میں چڑھ گیا مگر آدھا میرے پیچھے مولوی لا گیا کہ بابے کھڑے ہونا کتنے گیا ہے آدھا مولوی صاحب میرے مگر چڑھ گیا تینوں نہیں پتا بھابی ہے وہ کول نہ جائی اتنے کھڑکا لیا کر انہیں نہیں تینوں کھڑکان دینا وہ پھر دوجی بار آیا اتنے ہی کھڑکان دینا میں پتر اتنے ہی کھڑکا گھر دے اگے نہیں ہونا انہیں تماشا پھڑیا دین نو مذاق بنایا اور میرے بھائیو اذان سن کے روزہ رکھے آجے تے اذان سن کے افطار کرے آجے رات پہ ٹول سن کے روزہ نہیں رکھنا اے جڑے لوگ آتے ہیں محلے جنہوں پیسے دینے کی بھی لوڑ نہیں ٹول کھڑکاندے نے تو عید والے دن آ کے پیسے نے جی تمہیں اٹھا دے تینوں کسی نے کہ اٹھایا کر نہ اٹھایا کر اسی آپ اٹھ لیں گے اللہ ہمت دے گا اللہ روزے رکھن دی توفیق عطا فرمائے رمضان کا مہینہ بڑی تیزی نال آ رہا ہے اللہ اس مہینے دی قدر کرن دی توفیق عطا فرمائے تے جمعرات دے ٹول یہ بھی حرام نے اے جڑے کھڑکا کے پیسے منگتے رہے لیاؤ جی چندہ جمع کرو ٹولاں نے پیسے نہیں دینے مسجد گلے اندر آ کے پا دیا کرو حافظ بچے پڑھ رہے انہوں دے دیا کرو آ کے یا جڑے امام نے انہوں کی خدمت کر دیا کرو اے جنہوں نے تھاواں کنجراں نوں پیسے دین واسطے ساڈے بوجھے پرے نے لیکن جدو کوئی دین والا ہے مولوی صاحب دعا کرے میرے حالات بڑے تنگ تو ان بھی بڑا تنگ ہے ہمیشہ ہی تنگ رہنا ہے دین والے واسطے تنگی تے شیطان واسطے فراوانی کیسا دین ہے تو اس واسطے
جدو بھی گل کرنی ہے رب دے قرآن دی کرو، مصطفیٰ دے سچے فرمان دی کرو. اس واسطے میاں محمد بخش نے بڑا پیارا ترجمہ کیتا ہے. پتہ کی ہوندا ہے؟ اور جڑے کہندے سی مران گے نال تیرے، جنہ کلمہ نبی دا پڑھے وہ بارے کہہ رہے ہیں، ذرا سنیا جے. اور جڑے کہندے سی مران گے نال تیرے، اج انہاں وی بازیاں ہاریاں نے. اور جڑے کہندے سی مران گے نال تیرے، اج انہاں وی بازیاں ہاریاں نے. جڑے رہ نہیں سن سکدے دید بنا، اج انہاں وی باریاں ماریاں نے. جد چمڑ وچ خزانے وال کھولے، پنچھی اڈ گیا مار اڈاریاں نے. محمد بخشا جھوٹا ہی جگ سارا، تے کملی والے دیاں سچیاں یاریاں نے. اللہ کملی والے دے لڑ نہ دے. اللہ عمل کرنے کی توفیق عطا فرمائے. وما علینا الا البلاغ المبین.